القادر ٹرسٹ کیس اچ عمران خان دی ضمانت منظور، 17 مئی تک نئے مقدمے اچ گرفتار نہ کرن دی ہدایات۔ عمران خان دی اسلام آباد ہائی کورٹ اچ پیشی دے باعث عدالت نے اطراف سیکیورٹی دے سخت انتظامات کیتے گئے۔ اسلام آباد ہائی کورٹ دے پچھلے دروازے نوں سیل کر دتا گیا تے دو دروازیاں تے سیکیورٹی دے انتہائی سخت انتظامات کیتے گئے۔ چیئرمین تحریک انصاف عمران خان پولیس لائنز گیسٹ ہاؤس دے عدالت اچ پیشی لئی روانہ ہوئے تے ایہناں دے قافلے دی سیکیورٹی دے انتظامات ڈی I G operation دیکھ رہے سی۔ عدالت پہنچن توں بعد عمران خان ڈائری برانچ اچ گئے، جتھے ایہناں دا بائیومیٹرک کیتا گیا۔ عمران خان دی عدالت اچ پیشی دے موقع تے عدالت دے اطراف پی ٹی I کارکنان جمع ہو گئے، جنہاں نوں پولیس نے منتشر کر دتا۔ چیف جسٹس نے عمران خان نوں کرپشن اچ این آر او دے دتا۔ وفاقی کابینہ اجلاس اچ اظہار خیال کردے ہوئے وزیر اعظم شہباز شریف نے کہیا ہے کہ 160 ارب روپے دی کرپشن دا معاملہ، لیکن عدلیہ عمران دے تحفظ لئی آہنی دیوار بن گئی۔ اگر ایسا سلوک کرنا ہے تے ملک اچ جتنے چور ڈاکو نیں، ایہناں سب نوں چھوڑ دتا جائے۔ ایہناں نے کہیا ہے کہ میاں نواز شریف دا روزانہ ٹرائل ہوندا سی، کاش عدلیہ نواز شریف نوں وی کہندی کہ تہانوں ویکھ کے اچھا لگا، لیکن ایہہ دوہرا معیار ہے جس نے انصاف دا جنازہ کڈھ دتا۔ وزیر اعظم نے کہیا ہے کہ 16 دسمبر تے 1971 توں بعد 9 مئی پاکستان لئی المناک ترین دن سی۔ ایتھے اک توں زیادہ مرتبہ کہیا گیا ہے کہ ملک دے حالات سری لنکا جیسے ہو گئے نیں تے ایہہ منصوبہ 2018 توں شروع ہو چکا سی۔ پوری قوم تقسیم در تقسیم ہو گئی۔ ایہناں نے کہیا ہے کہ عمران خان فاشسٹ ڈکٹیٹر ہے جو دعا کر رہیا ہے کہ ملک ڈیفالٹ کر جائے۔ جھوٹے کاغذ لہرا کے قوم نوں تقسیم کیتا گیا۔ عمران خان دی گرفتاری، چیف جسٹس دی مداخلت، کابینہ نے مس کنڈکٹ قرار دے دتا۔ وزیر اعظم شہباز شریف دی زیر صدارت وفاقی کابینہ دا اجلاس ہویا، جیہدے چ اہم فیصلے کیتے گئے۔ اجلاس نے ملک دی مجموعی صورتحال تے تفصیل تے غور کیتا۔ وزیر قانون و انصاف سینیٹر اعظم نذیر تارڑ نے عمران خان دی القادر ٹرسٹ کرپشن کیس اچ قانونی طور تے گرفتاری تے فیر اچانک سپریم کورٹ دے حکم تے رہائی دے متعلق حقائق تے کابینہ نوں بریف کیتا۔ وزیر داخلہ رانا ثناء اللہ نے 9 مئی 2023 نوں پی ٹی I دے کارکناں دی جانب توں حساس ریاستی اداراں، عمارتاں، جناح ہاؤس، شہدا تے غازیاں دی یادگاراں اچ بے حرمتی، توڑ پھوڑ، قومی نشریات رکوان، سوات موٹروے، ریڈیو پاکستان سمیت دیگر سرکاری و نجی املاک تے گڈیاں نوں جلان تے سرکاری اہلکاراں تے عام شہریاں تے تشدد، مریضاں نوں اتار کے ایمبولینس ساڑن جیسے تمام واقعات دی شدید ترین الفاظ وچ مذمت کیتی تے کہیا ہے کہ ایہنوں آئینی تے جمہوری احتجاج نہیں کہیا جا سکدا۔ ایہہ دہشت گردی تے ملک دشمن ہے، جیہنوں کسے صورت قبول نہیں کیتا جائے گا۔ اسلام آباد ہائی کورٹ نے توشہ خانہ کیس وچ ٹرائل کورٹ نوں کارروائی توں روک دتا۔ اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس عامر فاروق نے توشہ خانہ فوجداری کیس دے خلاف عمران خان دی درخواست تے سماعت کیتی، جیہدے وچ عمران خان دے وکیل خواجہ حارث نے دلائل دتے۔ خواجہ حارث نے کہیا ہے کہ توشہ خانہ کیس لئی کمپلینٹ مجاز اتھارٹی دی جانب داخل نہیں کرائی گئی۔ کمپلینٹ ڈسٹرکٹ الیکشن کمشنر دی جانب توں دائر کیتی گئی تے الیکشن کمیشن دی جانب توں کسے نوں مجاز اتھارٹی مقرر کرن دا کوئی لیٹر پیش نہیں کیتا گیا۔ الیکشن کمیشن نے صرف اپنے آفس نوں کمپلینٹ فائل کرن دا کہیا۔ مجاز اتھارٹی دے بغیر دائر کمپلینٹ تے سماعت نہیں ہو سکدی۔ جناح ہاؤس و دیگر فوجی تنصیبات تے حملہ کرن والیاں دی شناخت دا سلسلہ جاری۔ چیئرمین پی ٹی I Imran Khan دی گرفتاری توں بعد توڑ پھوڑ، قیمتی اشیاء تے دستاویزات چوری کرن والے شرپسند عناصر دے خلاف قانونی کارروائی دا آغاز ہو چکا ہے۔ جناح ہاؤس تے دیگر فوجی تنصیبات تے حملہ کرن والے کجھ شرپسنداں دی شناخت کر لتی گئی۔ پولیس ذرائع دے مطابق کور کمانڈر ہاؤس وچ جلاؤ گھیراؤ تے توڑ پھوڑ کرن والے بیشتر افراد نوں وی شناخت ہو گئی ہے۔ پولیس نے ان شرپسنداں دے خلاف انسداد دہشت گردی دے تحت ایف I R درج کر دتی۔ ایف I R دے مطابق شرپسنداں وچوں اویس مشتاق، عباد فاروق، محمد حاشر خان تے جہانزیب خان شامل نیں، جدکہ پرتشدد کارکن مسلح آتشی اسلحہ، ڈنڈے، پتھر تے پٹرول بم توں لیس سی۔